عظمتاں کی سناواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ماں دیاں جب تک سونا لال گھر نہیں آمدا رہندیاں بوئے ول نگاواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ماں دیاں بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبراوندی کنیاں اچھیاں نے فضاواں ماں دیاں تار دندیاں نے دعاواں ماں دیاں سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں پوچھ لے آ کے منظور گناہگار یتیم نوں جگ تو ود قیمتی نے ساواں ماں دیاں جگ تو ود قیمتی نے ساواں ماں دیاں تار دندیاں نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم صدق اللہ العظیم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات عقیدہ توحید اللہ دا بہت بڑا انعام ہے ایک مسلمان مواحد کل سب تو قیمتی خزانہ عقیدہ توحید ہے او لوگ بڑے خوش نصیب نے جو عقیدہ توحید دی لاج رکھ دے اپنی خوشی غمی اندر عقیدہ توحید نل وفا کرتے ہیں زیادہ خوشی ویکھ کے یا زیادہ غم دے اندر عقیدہ توحید نو بھلا نہیں دیندے بلکہ ادے نال وابستہ رہندے نے
خوشی غم دے باوجود عقیدہ توحید نو ترجیح دیندے نے۔ ایسے لوگاں نال اللہ پاک محبت کرتے نے۔ اللہ پاک دی محبت رحمت بڑھان دا یا اللہ دی محبت بہت زیادہ حاصل کرن دا ایک بہت بڑا ذریعہ آیت الکرسی ہے۔ یہ ذریعے اللہ پاک دی محبت حاصل ہوندی ہے۔ جڑا انسان اپنی زندگی دے اندر آیت الکرسی نو شامل کر لے، فہم دے نال، سمجھ دے نال، شعور دے نال، بصیرت دے نال آیت الکرسی دی تلاوت کرے، او دے تے اللہ پاک دیاں برکات اور رحمتاں دا نزول ہوندا ہے۔ اللہ پاک نے اپنے بندیاں نو اے بہت بڑا ایک طریقہ اور ذریعہ دسیا۔ پلاسی مسلمان ہو کے اللہ رسول دا کلمہ پڑھ کے، قرآن نو من کے، دین اسلام نو من کے کیوں پریشان ہوئیے؟ جدے کول قرآن ہوئے، قرآن پاک دیاں آیات، سورتاں، سورہ اخلاص، سورہ فلق، سورہ ناس، سورہ فاتحہ، آیت الکرسی، درود پاک، او کیوں پریشان ہے؟ کمی اس بات دی ہے کہ اسی توجہ نہیں کرتے اور پڑھتے نہیں۔ ساڑیاں پریشانیاں دا، ناکامیاں دا سبب اے وے، محرومیاں دی وجہ اے وے کہ اسی پڑھتے نہیں۔ حالانکہ جدے کول اے دولتاں قیمتی خزانہ ہوئے انہوں کا دی پریشانی ہے، میرے سمیت ساڑی سارے ہاں دی عملی کوتاہی ہے، اسی عمل دے اندر پیچھے ہیں۔ اللہ پاک سانو سارے انو با عمل مسلمان بنائے۔ سکھ چاہتے ہو، خوشحالیاں چاہتے ہو، سکون چاہتے ہو، پریشانیاں تو نجات چاہتے ہو، یہ ایک ذریعہ آیت الکرسی ہے۔ یہ پڑھو، تلاوت کرو ہر روز، ہر نماز تو بعد، رات نو سون لگیا۔ آیت الکرسی دا مطلب ہے کرسی والی آیت۔ اس آیہ مبارکہ دے اندر اللہ پاک دی کرسی دا ذکر ہے۔ اللہ پاک دی عظیم الشان کرسی ہے، عرش ہے، عرش دے اتے کرسی ہے، کرسی دے اتے اللہ دی ذات ہے۔ وہ کرسی کس طرح دی ہے؟ ایدی تعویل تو اسی بچنے ہیں اور بچنا چاہیے ہے۔ بس اللہ دی کرسی ہے، کس طرح دی ہے؟ جس طرح اللہ دی شان دے لائق ہے۔ ایمان رکھنا ضروری ہے، تعویل کرنا ضروری نہیں۔ کس طرح دی کرسی ہے؟ جس طرح دی اللہ دی شان دے لائق ہے۔ آیت الکرسی قرآن پاک دے اندر بڑی عظیم عظمت والی، مقام والی آیت ہے۔ عظمت دے اعتبار نال، مقام دے اعتبار نال، فضیلت دے اعتبار نال، مرتبے دے اعتبار نال قرآن پاک دے وچوں یہ سب تو بڑی آیت ہے۔ اللہ پاک نے اس آیہ مبارکہ نو بیان کیتا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ فضائل، مناقب، شان، عظمت بیان کیتی ہے۔ میں خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر چند باتاں کتاب و سنت دے وچوں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ توجہ، آیت الکرسی آندی ہے نا، سارے پڑھتے ہو نا؟
ماشاءاللہ بڑی پیاری آیت مبارکہ ہے. اللہ پاک نے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم. اچھا جڑیاں آیات آندیاں انہاں نال پڑھیا کرو, اجر و ثواب دے اندر شریک ہویا کرو. اللہ پاک نے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم. میں قربان جاواں کیسی پیاری آیت مبارکہ ہے. اے اللہ پاک دی تقسیم ہے کہ اللہ پاک نے بعض نو بعض تے فضیلت عطا کیتی ہے, بعض نو بعض دے اتے مقام و مرتبہ عطا کیتا ہے. جس طرح اللہ پاک دیاں مخلوقات دے وچوں سب تو بہترین مخلوق انسان ہے, جس طرح سارے مہینیاں دے وچوں بہترین اور افضل ترین مہینہ رمضان ہے, جس طرح سارے دنوں دے وچوں سب تو افضل اور سردار دن جمعۃ المبارک دا دن ہے, جس طرح ساریاں راتاں دے وچوں سب تو افضل رات لیلۃ القدر ہے, جس طرح سارے پانیاں دے وچوں سب تو بہترین پانی زمزم دا پانی ہے, جس طرح اللہ دے گھراں دے وچوں سب تو افضل گھر اللہ دا گھر بیت اللہ ہے, جس طرح سارے شہراں دے وچوں افضل ترین شہر مکہ تے مدینہ نے, اسی طرح اللہ پاک دیاں کتاباں دے وچوں سب تو بہترین کتاب قرآن پاک ہے. قرآن پاک عظمت والا, برکت والا, شان والا, مقام والا, پر پورے قرآن دے وچوں قرآن پاک دیاں 6666 آیات دے وچوں سب تو زیادہ عزت والی, عظمت والی, مقام و مرتبے والی آیت مبارکہ کیڑی ہے؟ وہ آیات الکرسی ہے. سننا تیام نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ نو عظمت والی, عزت والی, مقام والی آیت قرار دیتا ہے. سب تو افضل آیت مسند احمد دی حدیث صحیح مسلم دے اندر بھی موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن قاری القرآن, ماہر القرآن, سید القراء حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دے نال نے آپ نے فرمایا اے ابو منذر, اللہ پاک نے منو حکم دیتا ہے کہ میں تینوں, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو منذر, قرآن پاک دیاں آیات دے وچوں سب تو عظمت والی, مقام والی, سب تو بڑی آیت مبارکہ کیڑی ہے؟ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ عرض کردے نے محبوب جی اللہ جانے یا اللہ دا رسول جانے کی مطلب جس اللہ نے قرآن نازل کیتا ہے اللہ نو علم ہے کہ سب تو بڑی عظمت والی آیت کیڑی ہے, یا جنہ دے قلب اطہر تے قرآن پاک نازل ہویا ہے انہاں نو علم ہوئے گا کہ قرآن پاک دی عظمت والی آیت مبارکہ کیڑی ہے. نبی پاک صلی اللہ
علیہ وسلم نے پھر دوبارہ سوال کیتا، اے ابو منذر قرآن پاک دی سب تو بڑی آیت کیڑی ہے، عظمت والی مقام والی آیت کیڑی ہے؟ حضرت ابی پھر انکار کردے نے اللہ نو علم ہے یا اللہ دے رسول نو علم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر سوال کیتا، آپ بار بار کیوں سوال کر رہے نے؟ کیونکہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کون نے؟ جنہ دی کنیت ابو منذر ہے، قرآن پاک دے ماہر نے، قرآن پاک دے بہت بڑے قاری نے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ابو منذر، اللہ پاک نے مینو حکم دیتا ہے کہ میں تینو قرآن سناواں، اور ایک روایت دے الفاظ نے ابی نو کہو کہ قرآن سناوے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ پوچھ دینے، محبوب جی اسمانی اللہ، کیا اللہ نے میرا نام لے کے کیا ہے؟ نبی پاک نے فرمایا، نام یا ابا المنذر، ہاں ابو منذر، ہاں ابی بن کعب، اللہ پاک نے تیرا نام لے کے کیا ہے، ابی دا نام لے آئے۔ حضرت ابی نے الفاظ سنے تے خوشی دے نال اکھاں چوں آنسو جاری ہو گئے کہ اللہ پاک نے میرا نام لے کے حکم دیتا ہے۔ سننا تیام نال حضرت ابی بن کعب ماہر قرآن، حافظ قرآن، قاری القرآن اور بہت بڑے قاری سید القراء، اللہ سانو اور ساڑیاں اولاداں نو بھی ایہو جی عظمت اور اوہے جی لقب عطا فرمائے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار سوال کیتا۔ حضرت ابی بن کعب پھر عرض کر دینے، محبوب جی قرآن پاک دی عظمت دے اعتبار نال، مقام دے اعتبار نال سب تو بڑی آیت آیات الکرسی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے سنیا تے آپ مسکرائے، آپ خوش ہو گئے۔ پھر آپ نے بڑی بے تکلفی دے نال خوش ہو کے حضرت ابی بن کعب دے سینے دے اتے ہاتھ ماریا۔ آپ نے فرمایا، لے یعنی کل علم یا ابا المنذر، صحیح مسلم دے الفاظ، نبی پاک نے فرمایا، لے یعنی کل علم یا ابا المنذر۔ آپ نے ہاتھ مار کے فرمایا، اسی نہیں کسی نال بے تکلف ہوئیے تے اس طرح ہاتھ مار دیتا، انہوں اشارہ کر دیتا، وہ دا ہاتھ پکڑ لیا، ایک بے تکلفی دی علامت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مار کے فرمایا، لے یعنی کل علم یا ابا المنذر، اے ابو منذر تینو تیرا علم مبارک ہوئے، اے ابو منذر تینو تیرا علم مبارک ہوئے۔ کی مطلب سوال دا جواب دیتا ہے تے آپ نے مبارک پیش کیتی ہے، بڑی خوشی علی گل مبارک ہوئے، تینو سوال دا جواب آگے آئے۔ سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہاں واقعی قرآن پاک دیاں آیات دے وچوں سب تو عظمت والی آیت آیات الکرسی ہے۔ حدیث تو کئی مسئلے ثابت ہوئے، ایک مسئلہ تے اے وے کہ جو استاد ہوئے، معلم ہوئے، انہوں اپنے طلباء نال، شاگرداں نال محبت پیار کرنی چاہیے، ایویں ہر ویلے غصہ چڑھا کے نہیں رکھنا چاہیے، متھے تے وٹ نہیں پا چھڑنے چاہیے، اور ہر وقت ایویں غصے دے اندر ڈانٹدے اور چڑکدیاں نہیں رہنا چاہیے، بلکہ خوشی دا، محبت دا، پیار دا سلوک کرنا چاہیے۔ دوسرا مسئلہ، اگر کوئی طالب علم ذہین ہوئے، انہوں بار بار سوال کر کے زور دیو تاکہ صحیح جواب دے دوے، او دا تجربہ بڑھے، او دا حوصلہ بڑھے۔ تیسرا مسئلہ، اگر کوئی سوال دا اچھا جواب دے دوے تے او دی حوصلہ افزائی کرنی چاہیے۔
اگر کوئی درست جواب دے دوے تے شاباش دینی چاہیے، حوصلہ افزائی کرنی چاہیے، تعریف کرنی چاہیے۔ سننا تیان نال اس حدیث مبارکہ دے وچوں جو اہم مسئلہ ہے او مسئلہ کی ہے کہ سب تو عظمت والی آیت آیات الکرسی ہے۔ جویں قرآن پاک دیاں آیات دے وچوں سب تو اعلی آیت آیات الکرسی ہے، اسی طرح اینو پڑھن دے نال ایدی تاثیر بھی سب تو اعلی ہے، ایدی قوت بھی سب تو اعلی ہے، ایدی طاقت بھی سب تو اعلی ہے۔ اینو پڑھن دے نال جڑے فرشتے آندے نے او فرشتے بھی سب تو اعلی نے۔ سننا تے اندر آیت الکرسی دا مقام اور مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو اللہ پاک نے آیت الکرسی نو 2 ہونٹ تے 1 زبان عطا کیتی ہے۔ صرف ہونٹ اور زبان انسانہ اور حیوانہ دے ہی نہیں بلکہ اللہ پاک جنوں چاہن عطا کر دیں۔ زبان اور ہونٹ انسانہ اور حیوانہ تو علاوہ اللہ پاک جنوں چاہن عطا کر دینا، اللہ قادر ہے۔ اور ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت والے دن اللہ پاک حجر اسود نو 1 زبان تے 2 ہونٹ عطا کرے گا، نالے حجر اسود نو 2 اکھاں عطا کرے گا۔ حجر اسود قیامت والے دن ویکھدا بھی ہوئے گا، بولدا بھی ہوئے گا۔ کیڑا حجر اسود؟ جو مکے دے اندر بیت اللہ دے رکن دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نصب فرمایا ہے، طواف کرتے ہیں جنوں بوسہ دینا سنت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت والے دن حجر اسود نو اللہ پاک اکھاں عطا کرے گا، ہونٹ عطا کرے گا، زبان عطا کرے گا۔ جس بندے نے دنیا دے اتے اللہ دی رضا دی خاطر حجر اسود نو بوسہ دیتا ہوئے گا، حجر اسود قیامت والے دن اکھاں نال ویکھ کے انہوں پہچان لے گا تے زبان نال بول کے او دی شفاعت کرے گا۔ اللہ سانو سارے نو حجر اسود دے بوسے نصیب کر دے۔ اللہ جے آمین ہولی کہن تے پھر پاویں لیٹ رکھی تے جے اچھی کہن تے پھر جلدی نصیب کر دے۔ اللہ سانو سارے نو بار بار، ایک بار نہیں بلکہ بار بار اللہ سانو سارے نو، مسلمان مرد ہے، مسلمان عورت ہے، کوئی بزرگ ہے، جوان ہے، بچہ ہے، اللہ ہر کلمہ پڑھن والے نو بار بار حجر اسود دے بوسے نصیب فرما، اللہ بیت اللہ دے طواف نصیب فرما، اللہ حتیم دے اندر نوافل دی سعادت عطا فرما۔ میں قربان جاواں اللہ پاک دی ایک قدرت طاقت اختیار ہے۔ اللہ پاک جنوں چاند زبان عطا کر دین، ہونٹ عطا کر دین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے آیت الکرسی نو ہونٹ دے زبان عطا کیتے نے۔ کس طرح دے ہونٹ تے کس طرح دی زبان؟ اللہ نو علم ہے، اللہ دا کلام ہے، آیت الکرسی اللہ نے عطا کیتے نے۔ کیویں دے عطا کیتے نے اللہ نو علم ہے۔ میں بس اے دعا کرنا، اللہ قیامت والے دن آیت الکرسی دے ہونٹ ہون تے زبان ہون تے بول دی ہوئے، اے منظر سانو بھی وکھا دیں۔ میں قربان جاواں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد دی حدیث، والذی نفس محمد
यदिही इन्ना लगा लिसानम व शफतैन तुक़द्दिसुल मलिक इंद साकिल अर्श। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इहदी ज़ुबान ने ते होंठ ने अल्लाह दे अर्श दे पाए दे नाल ए आयतल कुर्सी अल्लाह पाक दियां हमदां तारीफां बाकियां बयान कर दिए। क़यामत वाले दिन भी आयतल कुर्सी अल्लाह दे अर्श दे पाए दे नाल चिमटी होएगी, अल्लाह दियां हमदां बयान करदी होएगी। सुनना ध्यान नाल ए आयतल कुर्सी दा मुकाम और मर्तबा है। एक और हदीस सहीहुल बुखारी दी हदीस आयतल कुर्सी दा मुकाम और मर्तबा की है। अगर फितनियां तो बचना चाहते हो, अगर शर तो बचना चाहते हो, अगर मुसीबत तो बचना चाहते हो, अगर अपने वास्ते मुहाफिज निगरान निगहबान पहरेदार सिक्योरिटी गार्ड चाहते हो ते आयतल कुर्सी दी तलावत कर लिया करो। सुनना ध्यान नाल सहीहुल बुखारी दी हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ज़कात दा माल जमा कीता, फितराने दा माल जमा कीता। आपने माल दा ढेर लगा के ते हजरत सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु दी ड्यूटी लगा दी पहरे वास्ते निगरानी वास्ते। रात दा वक्त होया, हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु पहरा दे रहे ने। रात दा वक्त होया, एक बंदा आया आके गले दे ढेर दे विचों माल दे विचों माल चुकन लग पिया, चोरी करन लग पिया, अपना थैला भरन लग पिया। हजरत अबू हुरैरा ने वेखिया ते जल्दी नाल उस बंदे नू पकड़ लिया। कहन लगे ला अरफा अन्नका इला रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक ने माल जमा कीता है ते मेरी ड्यूटी लगाई है, तू चोरी करने वास्ते आया है, मैं तेनू नबी पाक दी अदालत में पेश करांगा। कहन लगा अबू हुरैरा मैं बड़ा गरीब हाँ, बड़ा जरूरतमंद हाँ, मोहताज हाँ, मेरे छोटे छोटे बच्चे ने भुख दी वजह तो जरूरत दी वजह तो मैं एक कदम चुकन ते मजबूर हो गया, मैनू माफ कर दे। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु फितरी तौर ते बड़े नरम दिल वाले सन, रहम करने वाले सन, प्यार करने वाले सन। फितरी तौर ते आपदा दिल सख्त नहीं सी बल्कि नरम सी। उन्हें अपनी मुसीबत बयान की ते हजरत अबू हुरैरा नू तरस आ गया, माफ कर दिता। वैसे मोमन नू हुणा भी इंज दा ही चाहिदा है, क्योंकि जिदा मिजाज सख्त होवे, दिल सख्त होवे, ओदे ईमान दे ज़ाए होने दा हर वक्त खतरा हुंदा है। कोई पता नहीं उन्हें अपने सख्त मिजाजी नाल केड़े वेले की कह देना है, केड़े वेले की कर देना है। जिहड़ा सख्त मिजाज बंदा हुंदा ना उहदे कोल खतरा ही हुंदा है। किते अपने बोल तो, अपनी हरकत तो, अपने अमल तो किते अपना ईमान बर्बाद ना कर लवे। इस वास्ते मोमन नू नरम मिजाज होना चाहिए। अल्लाह सानू सारियां नू नरम दिल वाले बना दे, अल्लाह रहम करने वाले बना दे, अल्लाह सानू माफ करने वाले बना दे। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु फितरी तौर ते रहम करने वाले नरम दिल सन। ओदी गल सुनी ते तरस आ गया, माफ कर दिता, छोड़ दिता। सुबह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर पहुंचे। अल्लाह पाक ने रात वाला मामला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नो वही दे जरिए दस दिता सी। हजरत अबू हुरैरा आए, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या अबा हुरैरा माज़ा मा फाला असीरो कल बारिया। नबी पाक ने फरमाया ए अबू हुरैरा रात तेरे कैदी ने की तेरे नाल कीता, कैदी नाल की मामला पेश आया। हजरत अबू हुरैरा मुस्कुराए, फरमान लगे, अर्ज करन लगे महबूब जी इस तरह बंदा आया सी, माल चुकन लग
لگ پیا میں پکڑ لیا انہیں آکھیا غریباں ضرورت منداں بچے بھوکے نے تا ایک قدم چکے آئے مینوں ترس آ گیا میں معاف کر چتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو ہریرہ انہو قد کذب وسیعود اس بندے نے تیرے نال جھوٹ بولے آئے کوئی ضرورت مند نہیں سی محتاج نہیں سی اگلی گل تینوں دس دیاں کہ دوبارہ پھر آئے گا حضرت ابو ہریرہ نے گل سن لئی اگلی رات چوکس ہو کے ہوشیار ہو کے پوری ذمہ داری نال بیٹھ گئے رات دا کچھ وقت گزریا تے وہ بندہ پھر آ گیا پھر مال چکن لگ پیا چوری کرن لگ پیا حضرت ابو ہریرہ نے جلدی دے نال پھر پکڑ لیا واللہ لا ارفع انک الی رسول اللہ اللہ دی قسم اج میں تینوں ضرور نبی پاک دے سامنے پیش کراں گا کہن لگا ابو ہریرہ میں غریب ہاں ضرورت مند ہاں محتاج ہاں بھوکاں دا ستایا آ گیا حضرت ابو ہریرہ نے فرمایا جھوٹ بولنا ہے کہن لگا اچھا میں تیرے نال وعدہ کرنا کہ میں دوبارہ نہیں آواں گا اج مینوں چھڈ دے نبی پاک دی عدالت وچ پیش نہ کری وعدہ کرنا کہ دوبارہ نہیں آواں گا انہیں جدوں وعدہ کیتا تے حضرت ابو ہریرہ نوں پھر ترس آ گیا معاف کر دیتا چھوڑ دیتا صبح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پہنچے نبی پاک نے فرمایا یا ابا ہریرہ ما فعل اسیر کل بھاریا رات تیرے قیدی نال تیرا کی معاملہ ہویا حضرت ابو ہریرہ نے پھر گل بیان کر دیتی کہنے لگے انہیں وعدہ کیتا ہے کہ پھر نہیں آواں گا وعدے دی بنا تے میں چھڑ دیتا ہے نبی پاک نے فرمایا انہو قد کذب وسیعود اے ابو ہریرہ انہیں تیرے نال جھوٹ بولے آئے انہیں دوبارہ پھر آنا ہی تیجی رات حضرت ابو ہریرہ پوری ذمہ داری نال جاگ کے بیٹھے نے تھوڑی رات گزری رات دا پہ سخت پیر ہو گیا تے چور پھر آیا کہ مال چران لگ پیا حضرت ابو ہریرہ نے پکڑیا انہوں ویکھیا تے پکڑ لیا کہن لگے اج ضرور نبی پاک دی عدالت وچ کھڑاں گا کوئی معافی نہیں جدوں اس بندے نے ویکھیا اج سخت پھس گیا پکا قابو آ گیا اج معافی دی صورت کوئی نہیں کہن لگا اے ابو ہریرہ دانی او علمو کا کلمات ینفعک اللہ بہا صحیح البخاری دے الفاظ کہن لگا ابو ہریرہ مینوں چھڈ دے چھڈن دے بدلے میں تینوں ایسے کلمات دس دینا او کلمات جدوں پڑھیں گا اللہ دنیا آخرت دے اندر تینوں فائدے عطا کر دے گا تے دین دے طالب علم سن ابو ہریرہ جستجو شوق ہرس طلب علم دی کیا لگیا اچھا علم دی گل دسیں گا کلمات سکھائیں گا چل پھر تینوں میں چھڑ دیاں گا کی کلمات نے کہنے لگا ایسے عظیم کلمات واللہ لن یزال علیک من اللہ حافظ لا یقربنک شیطان کہنے لگا ابو ہریرہ اللہ دی قسمیں او ایسے کلمات نے اگر تو انہاں نو پڑھ لویں اللہ دی طرفوں تیرے تے محافظ نگران چوکیدار گارڈ تیرے اتے پہرے دار متعین ہو جائے گا او ایسا سخت سیکورٹی گارڈ ہوئے گا او دے گندیاں تیرے کول شیطان بھی نہیں آ سکتا سارے شر سارے فتنے سارے فساد جادو ٹونے جو بھی غلط حرکات نے جتنا بھی شارے ادا پوپ کون ہے شیطان شرارتی جن ہون او تو تھلے نے شرارتی انسان ہون او دے تو تھلے نے جادو ٹونا طویز سب کو تو تھلے وے شر دی جڑ اور شر دا سردار کون ہے
शैतान उन्हें गल ही मुकदी मुका दी थी कि अगर कलेमात पढ़ लवें तो तेरे करीब शैतान भी आ सकता। जो शैतान नहीं आ सकता तो होर कौन फिर आ सकता है। कहन लगा मैं तेनों कलेमात दस देना। सैयदना अबू हुरैरा पुछदे ने किहड़े कलेमात। कहन लगा अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला तअखुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ि मन ज़ल्लज़ी यशफ़उ इंदहु इल्ला बिइज़्निही यालमु मा बैना ऐदीहिम व मा खल्फहुम वला युहीतूना बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ वसिअ कुर्सियुहु समावाति वल अर्ज़ा वला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलिय्युल अज़ीम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को सुबह हजरत अबू हुरैरा पहुंचे। नबी पाक ने फिर सवाल किया अबू हुरैरा तेरा की मामला पेश आया रात तेरे कैदी दे नाल। हजरत अबू हुरैरा ने सारी गल बयान कर दी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए अबू हुरैरा है वो बंदा झूठा सी पर गल सच्ची दस गया है। अबू हुरैरा है झूठा सी पर गल सच्ची कर गया है, सच्ची दस गया है। बंदा झूठा सी पर जेड़ी तेनू गल दस गया है 100% गल इंजी है, हकीकत ये हुई है। ए अबू हुरैरा 3 रातां तेरा जिस बंदे नाल वास्ता पैंदा रहा है क्या जानना है ओ बंदा कौन सी। हजरत अबू हुरैरा अर्ज करते ने महबूब जी नहीं मैनू नहीं पता कि बंदा कौन सी, मैं नहीं जानता। नबी पाक ने फरमाया अबू हुरैरा 3 रातां जिस बंदे नाल तेरा वास्ता पैंदा रहा है वो कोई आम इंसान नहीं बल्कि वो शैतान सी। वो शैतान सी जो इंसानी शक्ल विच आउंदा सी। बंदा झूठा सी पर गल सच्ची दस गया है। वाकयातन जिस घर दे उत्ते, जिस माल दे उत्ते, जिस औलाद दे उत्ते, जिस चीज दे उत्ते, जिस गाड़ी दे उत्ते, जिस भी चीज दे उत्ते आयतल कुर्सी पढ़ के दम कर दिता जाए ओदी बर्बादी वास्ते शैतान भी नेड़े आ सकदा। अल्लाह पाक इतना पक्का मुहाफिज मुकर्रर कर देंदे। अगर चाहते हो कि तुसी चलते फिरते होवो रात नूं सुते होवो तुहाडे उत्ते मुहाफिज फरिश्ता पहरेदार होए और हर किस रात दे वक्त तुहाडा घर तुहाडा माल चोरां कोलों डाकुआं कोलों लुटेरियां कोलों जालमां दे कोलों महफूज रवे। तुहाडी औलाद तुहाडे अपने दिल शैतान दे वसवसियां कोलों और गंदे ख्यालात कोलों महफूज रहन ते फिर पढ़िया करो कि अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम। एक दफा शेखुल कुरान खतीब पाकिस्तान हजरत मौलाना मोहम्मद हुसैन साहब शेखुपुरी सब को रहमतुल्लाह अलैह अल्लाह पाक जन्नत के अंदर आला मुकाम अता फरमाए जुमा पढ़ा रहे सन। मैं उन्होंने खुतबा जुमा के अंदर मौजूद सी, सामने पहली या दूसरी सफ के अंदर बैठा सी। हजरत शेखुल कुरान जुमा पढ़ा रहे सन तो जुमा पढ़ाद्या फरमान लगे इस तरह आयतल कुर्सी की अजमत बयान की थी। फरमान लगे कि एक दफ़ा काफ़ी अरसे की बात है मैं जुमा पढ़ा रहा सा और जुमे वाले दिन मेरी हमशीरा और मेरे बहनोई आए मैनू मिलन वास्ते। तो जुमे का दिन सी मैं जुमा पढ़ा रहा सा, जुमा पढ़ने वास्ते मस्जिद में आ गए। मैं आयतल कुर्सी की फजीलत मुकाम बयान किया, नाले दसिया कि जिस चीज़ से आयतल कुर्सी पढ़ दी जाए कोई चोर डाकू लुटेरा शैतान कोई भी दा नहीं ला सकता। मैं बयान कर दिता। उन्हें बयान फरमाया कि मेरे बहनोई ने गल सुनी, जुमा पढ़िया, शाम तक वापस चले गए।
और उन्हें फिर इस वजीफे नूं आजमाया। जिमीदार सी, रात उन्हें कणक वड्डी, कणक वढ के बन के ते पैलियां दे विच रख के आयतल कुर्सी पढ़ के फूंक मार के ते आ गया। हालांकि कणक खलोती होवे तो लोग खलोती वढ के लै जांदे ने, वढ के छंड के पंड बन के बिल्कुल तैयार करके रखी है, कोई जिहड़ा मर्जी चुक के लैके जा सकता है। रख के आयतल कुर्सी पढ़ के फूंक मार के मैं आ गया। तो सुबह टाइम जो गया, पंडा उत्थे पईयां ते लागे इलाके के नामी ग्रामी 2-3 चोर बैठे पैलियां दे विच। हज़रत शेखुल कुरान फरमाते ने, मैनूं उन्हें बयान किया कि मैं जो गया मैं वेख्या साडे इलाके, पता होंदा ना चोरां दा, इलाके के नामी ग्रामी चोर बैठे। मैं वेख के परेशान हो गया, लै भी चोर आ गए। मैं पहुंचया, मेरे नाल सलाम दुआ लई, कह लगे यार एक गल दस दे कि इन्हां पंडां नूं कीता की हो। बच्चे की होया? उन्हें कहा असीं गुजरते पे सां वेख्या लै कणक वड्डी ते पंडां बजियां ने, सिर ते रखो ते जांदे रहो। असां पंडां चुक लईआं ते दौड़ना शुरू कर दिता। जो सानूं रात का टाइम अंधेरा होंदा और उदों किहड़ा कोई लाइटां दा इंतजाम होंदा सी, जितनी पुरानी बात है। कह लगा असीं अंदाज़ा कर लिया कि असीं पिंडों बाहर निकल गए हैं। पंडा सुट के वेख्या तो उस पैली विच ही, उन्हें कहो पैली जी घूमते रहे हो, बाहर नहीं निकले, दोबारा चुको। फिर चुक के दौड़ पे हैं, कदमां दे अपने पैरों वाल वेखते रहे हैं कि दौड़ रहे हैं, अगे बढ़ रहे हैं, जा रहे हैं। अपने अंदाजे के मुताबिक तकरीबन 1 घंटा दौड़ते रहे हैं कि हुण पिंडों निकल गए हैं। पंडा सुट के वेख्या तो फिर उस पैली जी। असी सारी रात दौड़ दौड़ के थक गए, पर पैलियों बाहर निकले तो अग के असी बह गए हैं कि जो मालक आएगा कि पूछांगे कीता की हो। क्या लगे साडा अपना मौलवी है शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी, उन्हें वजीफा दसिया है तो मैं यकीन के नाल अमल कर लिया है। ये बात हजरत शेखुल कुरान को मैं खुद सुनी है। इस वास्ते यकीन दे नाल, बसीरत दे नाल, समझ दे नाल पढ़िया करो आयतल कुर्सी, दम करिया करो। अपनी औलाद नूं, अपने घर नूं, अपनी दुकान नूं, कारोबार नूं, अपने वजूद नूं करो निकलिया करो आयतल कुर्सी पढ़ के निकलिया करो। सोया करो आयतल कुर्सी पढ़ के सोया करो। बच्चियां नूं दम करके सोया करो। घर वाला या घर वाली रात नूं सौ लगिया ये अमल जरूर करे। सफर ते निकलन लगे हो आयतल कुर्सी पढ़ के निकलो। सुन लो ध्यान नाल, अगर तुसी आयतल कुर्सी नूं, आयतल कुर्सी दे वजीफे नूं मामूल बना लोगे, अल्लाह पाक बरकतां भी फरमाएगा और इंशाअल्लाह हिफाजतां भी फरमाएगा। पढ़ोगे ना इंशाअल्लाह बरकतां ते मिलणगियां, रहमतां मिलणगियां, हिफाजतां मिलणगियां, नाल अजरो सवाब भी मिलेगा। नाल की मिलेगा? सवाब किन्ना? अल्लाह ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम। आयतल कुर्सी पढ़िया पता कितना सवाब मिलेगा? पता है? आयतल कुर्सी पढ़िया कितना सवाब? अच्छा आयतल कुर्सी दे किन्ने हरफ ने? किन्ने हरफ ने आयतल कुर्सी दे? हाँ ये सवाब, ये सारा हिसाब किताब तो मेरे ते सुटिया। चलो अल्लाह पाक तुहाडा आउणा कबूल फरमाए, तुहाडी मुहब्बत कबूल फरमाए। अच्छा मैं बयान करा फिर याद रखना तो तुहाडी जिम्मेदारी है ना। आयतल कुर्सी दे हरफ किन्ने ने? 192 हरूफ ने। आयतल कुर्सी दे किन्ने हरूफ ने? 192 हरूफ ने। हरफ पता किन्ना हुंदा है? मन करा हरफ मिन किताबिल्लाही फलहू बेही हसनतुन वल हसनतु बे अशरे अमसालिहा ला अकूल अलिफ लाम मीम हरफुन बल अलिफुन हरफुन लामुन हरफुन मीमुन हरफुन। नबी पाक ने फरमाया जो कुरान दा एक हरफ पढ़े ओनू 10 नेकियां। एक हरफ किन्ना है? अलिफ लाम मीम। आपने फरमाया ये एक हरफ नहीं बल्कि अलिफ वक्रा हरफ है, लाम वक्रा हरफ है, मीम वक्रा हरफ है। अलिफ लाम मीम 3 हरफ ने। मैं फिर क्यों ना मुहब्बत नाल कह दिया एक एक हरफों 10-10 नेकियां ने मिल दियां।
یہ بھی میرے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری نے ترجمہ کیتا ہے. دعا کرو اللہ پاک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. کسی بھی تواڈے اسلاف دا علماء کرام دا تذکرہ آ جائے, ذکر ہو جائے جمعے دے اندر, تقریر دے اندر, درس دے اندر, یا ویسے گفتگو کردے ہیں تے اپنے اسلاف واسطے, علماء واسطے دعاواں کریا کرو. اللہ ساڈے اسلاف دے درجات بلند کر دے, اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے. میرے شیخ القرآن نے فرمایا ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں. ویخ ویخ حوراں تینوں جنت دیاں کھل دیاں, مولا نے قسمت تیری چنگی بنائی آ. اے چٹھی اسمانوں سرور احمد نو آئی آ. الف تے لام میم حرف اے 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے. دسیا ہے سانو کملی والے امین نے کہ نیکیاں 30 دفتر لکھدا الہیہ. اے چٹھی اسمانوں سرور احمد نو آئی آ. ایک ایک حرفوں کنیاں 10 نیکیاں. آیت الکرسی دے کنے حروف نے؟ کنے 192. تے نیکیاں کنیاں ہو گئیاں؟ ماشاءاللہ. اب میں شعر پڑھن دا وقفہ تاں دیتا سی اونا چیر صاف کر لو. کنیاں نیکیاں؟ 1920. 1920. 1920. اے تو ویسے 2019 ہے. سال کیڑا ہے؟ 2019. سال کیڑا ہے؟ 2019. تے نیکیاں کنیاں؟ 1920. آلہ سوکھی گل ہے یاد رکھنا, تے اے سوکھا ہی ہے کلیہ ہے. اے سال کیڑا ہے؟ 2019. تے نیکیاں کنیاں؟ 1920. 1920. ہاں 1920 تو جملہ ٹھیک ہے, 2019 تو کم پٹھا ہو گیا نا. بہرحال آیت الکرسی دی تلاوت کیتے ہیں کنیاں نیکیاں؟ 1920 نیکیاں ملدیاں نے. میں قربان جاواں آیت الکرسی پڑھن دا اے اجر و ثواب ہے کہ 1920 نیکیاں اللہ پاک نامہ اعمال دے اندر درج کر دیندے نے. مقام و مرتبہ کنا ہے, عظمت کنی ہے, فضیلت کنی ہے. قرآن پاک دی سب تو بڑی آیت مبارکہ ہے. اچھا ایک گل یاد رکھنا, آیت الکرسی حروف دے اعتبار نال قرآن پاک دی سب تو وڈی آیت نہیں, حروف دے اعتبار نال نہیں, سیز دے اعتبار نال نہیں, حجم دے اعتبار نال نہیں, بلکہ عزت دے اعتبار نال, عظمت دے لحاظ نال, مقام و مرتبے دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی آیت ہے. اپنے سیز دے لحاظ نال نہیں, سیز دے اعتبار نال قرآن پاک دی سب تو وڈی آیت سورۃ البقرہ دی 282 نمبر آیت ہے. تیسرا پارہ ہے, سورۃ البقرہ ہے, آیت نمبر 200. انہوں آیت دین بھی کیا جاتا ہے. وہ حروف دے اعتبار نال تقریباً ایک صفحے دی وہ آیت ہے, وہ سب تو بڑی ہے. لیکن عظمت دے اعتبار نال سب تو بڑی آیت آیت الکرسی ہے. اور اس آیت مبارکہ دے اندر اسم اعظم ہے. اسم اعظم کی ہے جڑے عامل نے, نجومی نے, دم کرنے والے, منتر پڑھنے والے, وہ سمجھدے نے اسم اعظم دا مقام و مرتبہ کی ہے, اہمیت کی نہیں ہے. سن لو دھیان نال, وقت تھوڑا ہے, اشارہ کر کے انی گل دس دیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعا کرن تو پہلو جڑا بندہ اسم اعظم پڑھ لوے پھر بعد دے اندر دعا کرے, اللہ پاک اپنی رحمت دے نال, اسم اعظم دی برکت دے نال او دیاں ساریاں دعاواں قبول کر لیندا ہے. تے آیت الکرسی وچ اسم اعظم ہے. نبی پاک نے فرمایا سورۃ البقرہ دے اندر اسم اعظم ہے, سورہ آل عمران دے اندر اسم اعظم ہے,
سورہ طٰہٰ دے اندر اسم اعظم ہے تے سورۃ بقرہ دے وچوں اسم اعظم آیت الکرسی دے اندر دعا کرن تو پہلو جتے درود پڑھ دے ہو اللہ دی حمد بیان کر دے ہو آیت الکرسی بھی پڑھ لیا کرو اے اسم اعظم ہے سننا تیان نال آیت الکرسی دا مقام و مرتبہ کیے اور پڑھن والے نو اللہ پاک کتنا مقام عطا کر دینے ایک اور حدیث تے آخری حدیث سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلسلہ صحیحہ دے اندر حدیث موجود ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ من کرا آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنت الا الموت نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کردا ہے ہر فرض نماز تو بعد کی کردا ہے ہر فرض نماز تو بعد کی کردا ہے کہ سلام پھیر کے دوڑ لا دیندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے بھولدا نہیں وقفہ نہیں کردا ناغا نہیں کردا اے شرط ہے کہ پڑھنی ضرور ہے یاد نال پڑھنی ہے روٹین نال پڑھنی ہے فرض سمجھنی ہے جویں نماز فرض ہے جویں نماز پڑھنا ضروری ہے اسی طرح ہر نماز تو بعد آیت الکرسی نو اپنے تے فرض کر لوے لازم کر لوے نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر فرض نماز تو بعد معمول دے نال روٹین دے نال آیت الکرسی دی تلاوت کردا ہے اللہ پاک نو کتنا اجر و ثواب عطا کر دینے جے تیری توجہ ہوے دھیان ہوے بڑی قیمتی گل بڑا پیارا جملہ اللہ دی قسم دنیا جہان دے خزانے نالوں قیمتی خزانہ سنتے آنال نبی پاک نے فرمایا جڑا بندہ روٹین نال فرض نماز تو بعد آیت الکرسی پڑھدا ہے لم یمنعہ من دخول الجنت الا الموت او دے درمیان اور جنت دے درمیان صرف موت دا پردہ ہے کی مطلب اے دے اور جنت دے درمیان موت رکاوٹ ہے جدوں اے رکاوٹ ہٹ گئی جدوں بھی موت آئے گی ایک قدم زمین تے ہوئے گا دوجا رب دی جنت وچ ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دے اور جنت دے درمیان رکاوٹ کی ہے جدوں موت آئے گی فوراً اے بندہ جنت چ پہنچ جائے گا اتنی عظمت ہے اتنی اہمیت ہے اتنا مقام ہے اور ایک اور روایت ہے حسن درجے دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھ لیندا ہے اگلی نماز تک وہ بندہ اللہ دی حفاظت وچ آ جاندا ہے نماز پڑھی آیت الکرسی پڑھ لئی اگلی نماز تک دا محافظ کون ہے اس واسطے آیت الکرسی پڑھیا کرو ہر نماز تو بعد لازمی ایک دفعہ دی تلاوت کر لیا کرو رات نو سون لگیاں پڑھ کے سویا کرو گھر نو مال نو بچیاں نو دم کر کے سویا کرو نکلن لگیاں سفر تے جان لگیاں دکان تے جان لگیاں آیت الکرسی پڑھیا کرو ادھر نال محبت کرو پیار کرو انشاءاللہ اللہ پاک تہاڈے نال محبت کرے گا پیار کرے گا برکتاں رحمتاں دا نزول کرے گا اور تہاڈیاں حفاظتاں فرمائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین عظمتاں کی سناواں مادیاں تار دندیاں نے دعاواں مادیاں جب تک سونا لال گھر نہیں آمدہ رہندیاں بوئے ول نگاواں ماندیاں تار دندیاں نے دعاواں ماندیاں بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبرایا
اچھیاں نے فضاواں ماندیاں تار دندیاں نے دعاواں ماندیاں سخت گرمی میدان وچ بوٹا بوڑدا کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماندیاں کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماندیاں پوچھ لیا کہ منظور گناہگار یتیم نوں جگ تو ود قیمتی نے ساواں ماندیاں جگ تو ود قیمتی نے ساواں ماندیاں تار دندیاں نے